علیہ بالفعل والنار والحطب تے بلا لو پھر سپاہیاں چاہ کے بلاؤ تے ایندھن بلاؤ ثم امر بحفر بیرین دو کنویں کھودو فحفرنا راوی بیان کرتا سی پھر دو کنویں کھودے فجعل احدہما سربا ایک تے سرنگ دی پٹار بنایا کہ وہ آر پار ہویا جاندہ سی والاخری مکشوفہ دوسرا کھلا سی والقى الحطب فی المکشوفہ کھلے تے آپ نے ایندھن سٹوایا وفتح بینما فتن انہاں دوہاں کنویں دے درمیان جڑا سی وہ رستہ کھول دیتا سرنگ والقى النار فی الحطب ایندھن ٹگ لاتی فزخن علیہ ادھر پھر دھواں جاندہ سی ساڑیا نہیں ادھر دھواں وجعل یحتف بہم تے انہاں نوں بار بار آکھیا توبہ کر دو ویناشدہم خدا دا واسطہ دیتا لیرجعوا الی الاسلام فابوا فامر بالحطب والنار فالقى پوہرے کو کال شاعر نہیں بعد آئے جلات پہ گئے وہ شاعر انہوں دا پھر شعر آندا بھی جو مرضی سانو کنواں چھڑدا رہے کوئی گل نہیں تو رب میں تینوں جو مرضی اختیار ہے فلم یبرا علیہ السلام حتی سارو ہممن آپ اونا چر نہیں ہٹے پھر جب تک اس وقت کے کوڑا نہیں ہوگا اے نمونے دے طور پڑھیا بے وداؤن تے آ جان تے امام نو نبی بنا لن تے نبی نو خدا بنا تے پیر نو رب تو بنا لن اے غلوب دی بیماری تے دشمنی تے آن تے تد بھی انے ہو جان تے بہت برا پلا کہن شروع کر اے دلی میں حوالہ فتح الباری دا پڑھوں کیونکہ صحیح بخاری حدیث دی کتاباں تو اچھی ہے تے شرح جڑی ہے فتح الباری ہے بخاری دی شرح لوگوں نے بہت لکھیاں قرآن دی تفسیراں بے شمار ہے بڑے بڑے عالم نے اے امام ابن حجر رحمۃ اللہ علیہ جی یہ فرماؤں دے 71 صفحہ اور 7ویں جلد قال احمد و اسماعیل القاضی و النسائی و ابو علی النیسابوری لم یرد فی حق احد من الصحابہ بالاسانید الزیاد اکثر مما جاء فی علی امام احمد ابن حنبل اسماعیل القاضی امام نسائی ابو علی نیسابوری فرماؤں دے کہ صحابہ کرام چوں کسے دی شان معتبر سندانہ وہ حدیثاں نہیں آئیاں جنہیں حضرت علی کے بارے سے اے درمیان چاہو دشمنی والے بھی بعد آ جاؤ کہ علی دے خلاف لکھ دے جے کتاباں آج کل بے انت کہ وہ کوئی خلیفہ نہیں تیسرا بھی نہ انہوں کہے نے خلیفہ بنایا شرارتیاں نے انہوں چنیا اے بے دین بھی دشمنی چنے ہوئے اسلام تو خلاف ہے حدیث دے دفتر کھولو اے امام فرماؤں دے کسے دی شان چی اینیاں حدیثاں نہیں تانوں لبنیاں معتبر سندانہ جنیاں حضرت علی دے بارے اے پھر دس دے بلا سبب کی ہوا امام ابن حجر فرماؤں دے وَكَانَ سبب فی ذَلِكَ أَنَّهُ تَأَخَّرَ وجہ ہوئی کہ شانہ ہوراں دیا میں آپ نے بڑیاں بیان کیتیاں سی مگر حضرت علی دا زمانہ پچھوں آیا وَوَقَعَ الْاخْتِلَافُ فِي زَمَانِهِ وَخُرُوجُ مَنْ خَرَجَ عَلَيْهِ تے انہاں دے زمانے بدقسمتی نہ مسلماناں جھگڑا پہ گیا کئی پارٹیاں بن گئیاں اور کئی لوگ آپ دی حکومت نو منن تو انکاری ہو کے مقابلے چاہ جنگاں لڑائیاں تک نوبت پہنچی وَكَانَ ذَلِكَ سَبَبَ لِانْتِشَارِ مَرَاكِبِ مِنْ كَثْرَةِ مَنْ كَانَ بَيِّنًا مِنَ الصَّحَابَةِ رَدًّا عَلَىٰ مَنْ خَالَفَ اس تو جڑے حق کہن والے اور صحابہ کرام تو زیادہ جانتے سی بے علی دی شان ہے انہوں ضرورت پئی پھر بے جہدے نال لڑدے جہاں پتہ بھی ہے کہ کس مرتبے دا آدمی انہاں دے حدیثاں پھیلاؤنا بڑا سمجھو تلوار دی دھار تے کھڑو کے انہوں نے بیان کیتیاں ورنہ کوئی آسان نہیں پڑھنا کہ انہوں نے ماراں کنیاں پئیاں جنہاں حضرت علی دی شان بیان کی آج علی علی کہندے پھر دے علی نہ رکھنا حرام ہو گیا اسلامی حکومت لبدا سی حضرت معاویہ تو لے کے سر اٹھ جاندہ سی علی نہ رکھیا پڑھوں گا تاکہ لوگوں نے جڑا بھی پردہ پایا وہ بھی ہٹے رب بناؤن والے جھوٹے دشمن بھی اندے علی علی ہے حضور نے جڑا شان میں اصل تے رکھو نہ خدا بناؤ تے نہ کٹاؤ فکان ذالک سبب الانتشار مناقب اس پر انہوں نے شانہ نیک لوگوں نے دلیری کر کے بیان کیتیاں تے پھیلائیاں کہ جڑے اس وقت صحابہ کرام تھی انہوں نے لوگوں انہوں دے مخالفاں دے مقابلے دسیا کہ جڑے انہوں نے جنگاں لڑ رہے غلط کر رہا ہے حضرت علی معمولی بندہ نہیں وکان الناس طائفتین دو گروہ ہو گئے اس وقت لیکن المبتدعۃ قلیلۃ جدا مگر بدعتی لوگ اس وقت تھوڑے سی زیادہ سیاسی گل ثم کان من امر علی ما کان فنظمت طائفۃ اخرى حاربوا پھر یہ ہوا کہ حضرت علی دا معاملہ ودیاں جنگ تک پہنچ گیا جنگ جمل ہوئی صفین ہوئی اور جنگاں ہوئیں ایک ٹولہ ایسا ہو گیا جنہاں زبانی گل تک نہ رہا انہوں نے لڑائیاں شروع کر دی ثم اشتد الخطب پھر ایسے تو بھی کام خراب ہویا اے مولانا سید ابو الحسن مودودی اگر لکھ دیتا تو اس غریب تے صرف جو لکھیا سی وہ لکھے نہیں یہ کوئی گالا نہیں سی کرتا پڑھنا کہ بخاری تو بڑی تے مسلم تو ہے گی رسول اللہ دی مسجد سد کے ممبر کو کھڑو کر آندے سی گورنر کہ لعنت کرو ابو طراب سے تسی دین چھپاؤں دے جی رفع جان تامین لی پڑھ دے جے بخاری مسلم اور علی دے دشمنوں پیغمبر خدا دے دوست پر آدھے دشمنوں گالا مسجد کرن تو اڈے گورنر اور کہن دے علی نہیں کہنا تو کہہ دے لعن اللہ ابا تراب کھولو مسلم شریف
تمہیں خدا دا خوف نہیں کہڑے تھی شیخ الحدیث سے انصاف کرو غلوب والے بھی جھوٹے جنہیں رب بنایا انہوں تو تھی بھی جھوٹے جنہیں علی نے اینا ڈگیا بھی مروان تے یزید بھی وہ چنگے توبہ کرو تو فرمایا سم مشتدل ختم پھر کم اتوں بھی لنگ گیا بے جنگاں تو بھی کم خراب ہو گیا فتنکس پھر وہی شان ہی کٹاتی واتخذوا لعنہ علی المنابر سنت اے ممبر رسول اللہ دا یہ خطیب جڑے سے علی تے لعنت کرن انہوں نے سنت بنا لیا 93 سال گزرے کہ تواڈے ممبراں تے خطبے وچ پڑھدا سی عالم کہ علی تے روتے محبت رکھنے والے تے لعنت ہے اور میں رب دی مہربانی نال کہ علی کوئی جان نہ ہوندی تے ہن وہ چور اور ڈاکو مشہور ہویا ہوندا وہ سچا موتی سی بچ کے لنگ گیا 93 سال چھوٹے سپین تو لے کے سندھ تک ہر ممبر کہہ رہا کہ علی تے لعنت ہے اور وہ محبت رکھنے والے تے لعنت آندے پھر ظالم اٹھے جنہاں نے انی شان وہ کٹائی کہ وہ تے لعنت کرنا ممبراں تے انہوں سنت بنا لے امام مسلم لکھ دے کہ وہ مروانی نے گورنر یہ معاویہ رضی اللہ عنہ دے ٹولے دے بلا کے حضرت سعد بن سعد صاحب نے آخیا کہ علی تے لعنت کر کہنے لگا توبہ کر اللہ دیا بندہ کوئی شرم کر کہ علی تے لعنت کہنے لگا نہیں یہ کرنا تو کہہ دے لعن اللہ ابو تراب کہ ابو تراب تے لعنت ہوئے انہوں نے کیا عجیب گل ہے سارے تو پیارا نا جڑا حضور نے انہوں دتا وہ کہہ کے میں اتنے لعنت کرا اس تو بھائی یہ ٹولا اٹھ کھڑا ہویا اے اگ لگی بجنی ایدا نہیں گلاں چھپاؤ میرے طریقے سے آؤ کہ جھوٹے نو جھوٹا کہو نیک نو نیک کہو تو کہو مسلمان آج یہودیاں نصارا دے مقابلے کٹھے ہو جے بالن پاؤنا جے بنی علی جھوٹا تے دی اولاد جھوٹی تو کدے نال صلح ہونی تو ممبراں تے لعنت کرن طریقہ بنا لیا ووافقهم الخوارج على بغضه وزادوا حتى كفروا مڑ کے اپنی فوج چوں حضرت علی رضی اللہ جو نیک نمازی دینداراں نوں فائدہ ہو گیا وہ بچوں نکل گئی 12,000 دی فوج خارجی بن گئی انہوں نے یہ نال ہور حضرت علی نال دشمنی زیادہ شروع کرتی انہوں کافر قرار دیتا پہلے لعنت کرتے تھی منتے مسلمان ہی سی انہاں انہی کیا بھی کافر مذموم من ذالک من ملا عثمان اور نال یہ نہ کیا پہلا کافر عثمان سی جڑا صحیح راہ تو ہٹیا تے دوجا تیرے نال سے اسی مگر تو معاویہ نہ جڑی ثالثی منی تو بھی مسلمان نہیں رہا یہ نیک سی بہتے لوگ برے نہیں سی مگر بہت دین سے دور نکل گیا کہ تو کافر ہو گیا ثالثی منی فسار الناس فی حق علی ثلاثہ تو 3 ٹولے علی غریب دے زمانے جی بن گئے وہ جان دے ویری اہل سنہ والمبتدع من الخوارج والمحاربین لہم من بنی امیہ واتباعہم ایک اہل سنت دا گروہ رہا میرا گروہ جڑا نہ انہوں رب مندا سی تے نہ انہوں نہ برا کہندا ایک سمجھو بدعتیاں دا ٹولا نکلا جڑے خارجی سی کافر کہندے سی تیسرا ٹولا وہ جنگاں لڑ رہا سی بنو امیہ حکومت دا چوڑی چک تے انہاں دے چیلے فاحتاج اہل سنت الی بس فضائل اس پاروں پھر جڑے دیندار اہل سنت لوگ تھی انہوں نے ضرورت پئی جو اس نازک زمانے چ علی دی شانہ بیان کر کہ ممبراں تو سن کے یار کتے علی ادا ہی بچوں کے ذہن چ بہ جائے فکثر الناقل ذالک لکثرت من یخالف ذالک اس پاروں پھر بیان کرنے والوں کی بہت تعداد ہوگی کیونکہ جن مخالف زیادہ سی انہوں نے انہیں زور نہیں نعرہ لانا پیا وَإِلَّا فَالَّذِي فِي نِسْلِ يَعْقُوبَ نَفْسَرًا أَنَّ لِكُلِّ مِنَ الْأَرْبَابِ مِنَ الْفَضَائِلِ إِذَا حُرِّرَ بِمِيزَانِ الْعَدْلِ لَا يَخْرُجُ عَنْ قَوْلِ أَهْلِ السُّنَّةِ وَالْجَمَاعَةِ اصل ایسے مکایا ورنہ آندے اصل معاملہ جو ہے بے ابو بکر عمر عثمان علی کٹ نہیں صحیح یہی بے انہوں دیا شانہ بھی ہیں بے اگر وہ میزان عدل تولیاں جان انصاف نہ تے جو اہل سنت دا مذہب ہے کہ علی بھی حق ہے وہ پہلے بھی چند حق سی اس تو باہر نہیں گل مگر حضرت علی دا اس تو زیادہ بیان کرنا پے گیا ضرورت پے گی پہلے کے زمانے چاہیے دی شرارتیں نہیں سی اٹھیاں اتنے کوئی کافر کہن والے کوئی رب کہن والے کوئی لعنت کرنے والے اٹھے اے 71 صفحہ اور 7 جلدوں میں پڑھے ہوں نمونہ پڑھیے کہ غریباں دی جان سے بنی کی کس طریقے نہ مسلمانوں مارا جائے اج یہ کسی نے پتا کہ مسلمان حکومت زنا اڈا جرم نہ رہا جن علی تے لعنت نہ کرنا اور محمد بن قاسم نے جرم کیتا جڑا تہاڈا قاضی ہے نا جنہیں سندھ فتح کیتا تے اسلام پھیلایا وہ یہ مہربانی ہے بھی انہیں 400 کوڑا مارا اسلام ہے 400 کوڑا زانی کی سزا بھی 100 کوڑا اور کہڑا جرم ہے وہ چاچے نے لکھا حجاج نے کہ بلا یہ عطیہ بن عوف نو اگر یہ علی تے لعنت کردا ٹھیک ہے ورنہ 400 کوڑا سزا دے تے داڑھی مچھ دی من دے توبہ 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 علی جرم ہو گیا علی غریب دا نام لینا گناہ بن گیا تو لکھ دے وقال ابن سعد یہ سمجھو 7ویں جلد تہذیب و تہذیب دی اور 226 ہے یہ دو وڈیاں کوئی کتاباں دا ماں دا